کر چھڈیا اے روشن ساری دنیا تے۔ اک انوکھا دنیا اتے چن چڑھایا بابر نے۔ خداوند وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب، میں تہاڈا اپنا رفیق عاجز سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے اج دی ایہہ کہانی اک گیم سنوکر ورلڈ دا سورما بابر مسیح، اوہدے ناں اے۔ اس نے ایہہ 24 ملکاں دے خلاف گیم جتی اے تے انڈیا توں فاتح ہویا اے۔ میں دسنا چاہواں گا، 24 ملکاں دے اتے ایہہ ہل چلایا بابر نے۔ 24 ملکاں دے اتے ایہہ ہل چلایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ 24 ملکاں دے اتے ایہہ ہل چلایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ آؤن والیاں نسلاں چھاویں بہن گیاں، آؤن والیاں نسلاں چھاویں بہن گیاں۔ ہریا بھریا ورلڈ دے اتے رکھ اگایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ ثابت رہے گا رہندی دنیا تیکر ایہہ، ثابت رہے گا رہندی دنیا تیکر ایہہ، انداز مخصوص وفا دا ٹھپا لایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ تے آہندا اے کہ اسیں پاکستان دی خاطر لڑنا سکھیا اے۔ اساں پاکستان دی خاطر لڑنا سکھیا اے۔ غیرت مند محافظ ہاں، ایہہ آکھ سنایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ ورلڈ چیمپئن گیم سنوکر زندہ باد رفیق رہے۔ ورلڈ چیمپئن گیم سنوکر زندہ باد رفیق رہے۔ پاکستان نوں شیشے وانگر چا چمکایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ 24 ملکاں دے اتے ایہہ ہل چلایا بابر نے، کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ کامران دے بعدوں وڈا کم وکھایا بابر نے۔ God bless you all. زندگی رہی تے اگلی ویڈیو دے وچ فیر ملاں گے، تے اپنا بہت سارا خیال رکھنا۔